شان بیان کی دیو اور تیرے گھر دے اندر تیرا بڑا باپ موجود ہے یا تیری بڑی والدہ موجود ہے، تیرے گھر دے اندر اللہ دی رحمت موجود ہے، کیونکہ میرے تے تواڈے پاک پیغمبر اسلام نے فرمایا، آقا فرماندے نے اے کائنات دے لوگوں تواڈے گھر دے اندر برکت تواڈے وڈیاں دی وجہ تو البرکۃ مع اقابر سلسلہ احادیث صحیحہ دی روایت، صحیح روایت نبی علیہ السلام نے فرمایا تواڈے گھراں دے اندر برکت تیرے بڈھے باپ دی وجہ تو، تیری بڈھی ماں دی وجہ تو، تیرے بڈھے تائے تے چاچے دی وجہ تو، تیرے بڈھے دادے تے دادی دی وجہ تو، تیرے بڈھے نانے تے نانی دی وجہ تو، اور میرے آقا فرماندے نے الخیر الخیر، میرے آقا فرماندے نے تیرے گھر دے اندر خیر، تیرے گھر دے اندر بھلائی آقا تیرے قوم وڈیاں دی وجہ تو ہے۔ اور مینوں یاد آیا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی بندہ چاہتا ہے کہ میری عمر لمبی ہو جاوے، میری عمر دراز ہو جاوے، میرا رزق وسیع ہو جاوے، میرے آقا نے فرمایا انہوں چاہیے کہ وہ اپنے ماپیاں نال حسن سلوک دے نال پیش آئے، اپنے رشتہ داراں دے نال صلہ رحمی کرے، اللہ اے دی عمر نو لمبیاں کر دین گے تے اللہ اے دے رزق دے اندر برکت پا دین گے۔ ایک اور حدیث سن لو، میرے تے تواڈے پاک پیغمبر اسلام نے فرمایا، آقا فرماندے نے میرے دین تے اسلام تے شریعت تے عمل کردیا ہویا جیڑا انسان 70 سال دی عمر نو پہنچ جاندا ہے اللہ او دا بڑا حیا کردے نے، تے جیڑا بڈھا 80 سال دی عمر نو پہنچ جاندا ہے اللہ او دے نال بڑا پیار کردے نے، اللہ او دے نال بڑیاں محبتاں کردے نے۔ ایک اور حدیث میرے تے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے اسلام دی تعلیمات دے عمل کردیا ہویا جیڑا میرا امتی بڈھا ہو جاندا ہے، نبی علیہ السلام نے فرمایا اللہ او دے ہر سفید دے بدلے جنت درجہ بلند کر دیندے نے، اللہ او دے ہر سفید بال دے بدلے ایک ایک گناہ معاف کر دیندے نے، ہر سفید بال دے بدلے اللہ او دے نامہ اعمال چ نیکیاں دا اضافہ کر دیندے نے۔ میرے تے تواڈے پاک پیغمبر نے انہاں بڈھیاں دی اینی فضیلت بیان فرمائی ہے، انہاں بڈھیاں ماپیاں دا انہاں درجہ بیان فرمایا ہے، اور میرے آقا فرماندے نے جیڑا میرا امتی مرد یا عورت اسلام دی تعلیمات تے عمل کردیا ہویا بڈھا ہو جائے او دے سر دے یا جسم دے وال سفید ہو جانے، آقا فرماندے نے میرا رب کہندا سونیا میں اپنے اس بندے یا بندی نو عذاب کرا مینوں اونجی شرم آندی ہے۔ اور میرے آقا فرماندے نے جیڑا بندہ اپنے بڈھیاں دا احترام کردا ہے، اپنے بڈھیاں دا ادب کردا ہے، اللہ آسمان تے ایک فرشتے دی ڈیوٹی لا دیندے نے جیڑا اے دا احترام کردا ہے۔ سبحان اللہ۔ حضرت سیدنا عبداللہ ابن عمر سابقہ رضی اللہ تعالی عنہ ایک بیت اللہ دا طواف کر کے نا تے مقام ابراہیم دے کول بیٹھے ہوئے نے، آن والا آیا انہیں اپنی بڈھی ماں موڈیاں تے چکیا تے آ کے آندا حضرت میں اپنی والدہ نو کندیاں تے چک گئے، ایک نہیں دو نہیں تین نہیں 7 حج کروائے نے، دسو میں اپنی بڈھی ماں دا حق ادا کر دیتا یا نہیں کیتا؟ تے میرے پاک پیغمبر دا صحابی آندا ہے آن والیا اپنی ماں نو موڈیاں تے چک کے 7 حج کروان والیا جیڑی تکلیف تیری ماں نے تینوں جنم دین لگیا اٹھائی سی اجے تے تو او دا حق بھی ادا نہیں کیتا۔ اس تکلیف دا ماں نہیں پتہ ہے، اور پتہ ہے نبی علیہ السلام نے فرمایا کہ بچے دی ولادت دے وقت اگر ماں فوت ہو جائے نا اس تکلیف دی وجہ تو
اللہ کل قیامت دے دن تیری ماں نو شہیداں دی صف دے اندر کھڑیا کرن گے اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا بڑے ادا احترام کر دے فتح مکہ دے موقع تے ابو قحافہ نو جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کندھے تے اٹھا کے لے آئے میرے آقا علیہ السلام آگے بڑھے آپ فرماندے نے صدیق رضی اللہ تعالی عنہ یار تو اپنے باپ نو کیوں مشقت دے اندر پایا ہے میں گھر جا کے بیعت لے لیندا میں گھر جا کے تیرے باپ نو کلمہ پڑھا دیندا تو بڑے باپ نو کیوں تکلیف دے اندر مبتلا فرمایا ہے میرے آقا آپ بڑیاں دا احترام کر دے میرے آقا آپ انہاں وڈیریاں دا خیال کر دے اور مینوں یاد آیا حضرت یعقوب علیہ السلام دا واقعہ کنے نہیں سنیا اللہ نے پتر یوسف علیہ السلام نو مصر دا بادشاہ بنا دیتا ہے تے باپ یعقوب بڑا ہو گیا پتر اکھاں تو جدا ہویا 40 سال گزر گیا نے اور دیکھو ایک وقت آیا یہ برات دانے لین واسطے مصر گیا نے تے جناب یوسف علیہ السلام نے پہچان لیا اپنے ویر بنیامین نو اگلے پھیرے بنا لیا او گلا ناپن والا ٹوپا جیڑا اپنے ویر بنیامین دے بورے دے اندر لکا دیتا ہے جدو تلاشی لئیے کل پہلے طے ہو چکی سی جنہیں او پیمانہ لکویا ہوئے گا انہوں تسی اپنے کول رکھو گے اے سارا کم ایک حکمت طے ہو رہا ہے خیر بنیامین برا دے بورے دے بھی جو وہ گلا ماپن والا ٹوپا نکل آیا ہے انہوں اپنے کول رکھ رہے ہیں تے جناب یوسف علیہ السلام دے برا انہوں نے پتہ ہی نہیں اے مصر دا بادشاہ تے ساڈا او ویر جنہوں اسا ٹھڈے مارے کھوٹیاں سکیاں تو بیچیا تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو قبل آن والی شخصیت حضرت جناب سیدنا یوسف علیہ السلام دی انہاں اپنے ویر نو اپنے کول رکھ لیا ہے تے بھرا پتا کی آندے نے اے مصر دے بادشاہ وا ساڈا باپ تے اگے بڈھا ہو گیا ہے اونے تے اپنے پتر یوسف دی جدائی دے اندر رو رو کے اپنی اکھاں وی گوا لیاں نے ساڈے وچوں کسے نو رکھ لا تے اینو آزادی دے دے حضرت جناب سیدنا یوسف علیہ السلام فرماندے نے اس طرح تے نہیں ہو سکدا خیر اے واپس آئے نے جناب یعقوب علیہ السلام نو آگے سارا واقعہ سنایا تے جناب یعقوب علیہ السلام قلم پینسل پھڑ لیندے نے ایک خط لکھ دے نے ایک چٹھی لکھ دے نے اے مصر دے بادشاہ وا میں اپنے پتر دی تربیت چوریاں کرن والی تے نہیں کیتی اپنا درد لکھ دے نے اپنی دکھی داستان لکھ دے نے تے کی آندے نے میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد پیغمبر میری آگے بتا کی لکھ دے ہم دنے پڑھ بسم اللہ قلم اٹھاوا میں لکھا سلامت سانو والی مصر شاہ مصر ملک دیا والی تیرا یاد نہ نام آسانو آگے پتا کی لکھ دے ہم دنے پہلا یوسف دل بر جامی اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا سانو اس دی خبر نہ گائی تے جنگلاں وچ بگیاڑا کھادا میرا یوسف دل بر جامی